میں فقیران دے درمیان کدی کشتی نہیں کرائی. پیر میرے علی شاہ صاحب ایک گل کی تھی نا, الطیف سرا من طلعتہ وشذب بدا من وفرتہ فسکرت ہنا من نظرتہ, نینا دیا فوجا جب چڑیاں تو ابرو قوس مثال دسن جتو نوکے میاں دے تیر چٹن لبا سرخ آنکھاں کے لال یمن چٹے دن موتی دیا ہن لڑیاں. اعلیٰ حضرت بریلوی بولے, پیر صاحب نے فرمایا حضور کے دن مبارک عدن کے موتیوں جیسے, حضور کے لب آئے مبارک یمن کے لالوں جیسے, میں کشتیاں کد نہیں کرائیاں بزرگاں دیا. لیکن اعلیٰ حضرت بریلوی پیر میرے علی شاہ صاحب دا دامن پکڑیا, انہاں کہا جی میں اگلی گل نہ کرا, انہاں کہا کرو جی, کام ہے ان کے ذکر سے یوں ہوا یا یوں ہوا. اعلیٰ حضرت بریلوی بولے, فرمایا آب درے دنداں سے عدن ڈوب گیا اور رشک لبے لالی سے یمن ڈوب گیا. اعلیٰ حضرت بریلوی بولے, انہاں کہا جناب تسی تے عدن دے موتیاں نال تشبیہ دتی, تے احمد رضا یہ کہندا ہے جدو رسول اللہ دے مبارک دند عدن دے موتیاں ویکھے تے منہ چھپا کے نس گئے, انہاں کہا سی کتھے تے حضور دے دند مبارک